پادے آمنہ تو لال میری جھولی حلیمہ اے ہو خیر منگ دی. مل کے پڑھو گے تے حاضری لگے گی. پادے آمنہ تو میری جھولی حلیمہ اے ہو خیر منگ دی. تیری گود وچ اکھ جن کھولی تیری گود وچ اکھ جن کھولی حلیمہ اے ہو خیر منگ دی. کنی حق آکھاں میں سچ آکھاں حق آکھاں میں سچ آکھاں کدی دیوہ نہیں رکھیا کبے سادیا. 22 رمضان مبارک یعنی رمضان کی 22 تاریخ کو 22ویں روزے کو آپ کا یوم وصال ہے، لیکن چونکہ اس وقت اور تناظر میں موضوعات کچھ ایسے چل رہے تھے کہ تذکرہ نہیں ہو پایا. آج آپ کے سامنے حضور علیہ الصلوۃ والسلام کی پیاری اور دودھ پلانے والی کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کو اپنی گود میں رکھ کر لوریاں سنانے والی حضرت سیدہ طیبہ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ کا مبارک تذکرہ اور آپ کے مبارک حالات چند باتیں آپ کے سامنے گوش گزار کرنی ہیں. اللہ تعالیٰ میری زبان پہ کلمہ حق جاری فرمائے اور بعد ازاں مجھے آپ سب کو عمل کی توفیق عطا فرمائے. حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا ان بابرکت سعادت مند اور خوش نصیب عورتوں میں سے ایک عورت ہیں جن کو یہ سعادت حاصل ہے کہ انہوں نے اپنے سینے کو محبوب علیہ السلام کے چہرے سے لگایا ہے. کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ ہے، صحابہ کرام کا جمع غفیر ہے، اور کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اچانک کھڑے ہوئے اور اپنی چادر مبارک بچھائی جن کے بارے میں قرآن کہتا ہے یا ایھا المزمل، اے مزمل دے چادر والے. صحابہ فرماتے ہیں جب ہم نے یہ منظر دیکھا حضور اٹھے اور اپنی چادر کو زمین پر بچھایا. یارا عرض کی تھی سونیا اے کون ہے جنہوں چادر تے تسی جزا دیتی. فرمایا نبی نے میری ماں ہے تھے جیدے سینے و مولا غزا دیتی. صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ یہ بڑھیا کون ہے کون؟ اور آپ کی بارگاہ میں مسجد نبوی میں آپ نے اپنی چادر پہ جگہ عطا فرمائی. مدینے کے تاجدار فرماتے ہیں یہ وہ ہیں جن کے سینے سے اللہ نے مجھے غذا عطا فرمائی تھی. حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ کا قبیلہ بنو سعد ہے، اور بنو سعد کا پھر آگے جو ہے وہ شاخ ہے حوازن. حوازن قبیلے سے بنو سعد آپ کا علاقہ ہے، وہاں سے حضرت سیدہ طیبہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا. عرب شریف کے اندر یہ رواج تھا کہ عرب والے اپنے بچوں کو جو ہے وہ دیہات کی تازہ ہوا اور خوبصورت عربی زبان سکھانے کے لیے دور دراز جنگلوں کی طرف بھیجتے، اور پھر دور دراز جنگل کے یا دیہات کے جو علاقے تھے وہاں سے مختلف عورتیں شہر مکہ یا شہر مدینہ کا رخ کرتیں، وہاں سے آ کر بچے لے جاتی، 2 سال کا عرصہ دودھ پلاتی. دودھ پلانے کے بعد ان کی باقاعدہ اجرت یا تو موقع پر طے ہوتی، لیکن سیدہ حلیمہ کی ہر شان ہی بڑی نرالی ہے. انشاءاللہ آگے آپ جو ہے وہ لطف اندوز ہوں گے ان خوبصورت جملوں سے کہ اللہ نے کیسا مقام سیدہ کو عطا فرمایا. جو بات میں کرنے لگا ہوں کہ یا تو اجرت پہلے مقرر ہو جاتی کہ بھئی ہمارے ساتھ طے کر لو کہ 2 سال ہم دودھ پلائیں گے تو انعام کیا ملے گا، اجرت کیا ملے گی، یا یہ ہوتا کہ جو ہے وہ 2 سال گزرنے کے بعد پھر اہل خانہ پر یہ بات رکھی جاتی کہ وہ اپنے لال کو دودھ پلانے کا کتنا انعام دیں گے. بعض روایات میں یہ بھی الفاظ بھی ہیں کہ عرب والی جو ہے وہ اپنے دودھ کی قیمت نہیں لیتی تھی بلکہ وہ اجر اور انعام کے طور پر یہ لیتی تھی، ان کو اس کو قیمتاً نہیں لیتی. بہرحال یہ دونوں روایات ہیں. عرب کا یہی اصول تھا، طریقہ کار تھا، یہ ضابطہ تھا. ایسا ہی ماحول تھا کہ 12 ربیع الاول کی خوبصورت گھڑی پیر کا دن تھا. میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم شہر مکہ میں جلوہ فگن ہوئے، اور میرے محبوب نے شہر مکہ کو آ کر جو ہے وہ اور زیادہ شانوں والا بنا دیا. حالانکہ مکہ پہلے بھی بڑی شان والا، کعبہ، حجر اسود جیسے خوبصورت جو ہے وہ صفا مروہ جیسی پہاڑیاں، لیکن فرمایا لا اقسم بہذا البلد، سونیا سانو تواڈے شہر مکہ وچ قدم رکھن دی قسم.
वापस से बोले ज़रा सुभान अल्लाह। हज़रत सैयदा हलीमा सादिया रज़ी अल्लाह ताला अन्हा आप भी जो है वो अपने काफ़िले समेत, और ये वो दौर था जिस दौर के अंदर बनु साद के इलाके में, हालांकि ये सरसब्ज इलाका है, अल्लाह ताला वो घड़ियाँ दिखाए, अल्लाह वो रब्बुल इज़्ज़त वो बाबरकत मकामात दिखाए। मैं हाजिर तो नहीं हो सका, लेकिन अहले मोहब्बत जो भी जाते हैं बताते हैं कि वहाँ की खुशबुएँ बताती हैं, एक बार वो जिधर से गुजरे हैं नसीर, एक बार वो जिधर से गुजरे हैं नसीर, 1000 बार वहाँ से बहारें गुजरी हैं। और जिस पेड़ के नीचे सुना था, जिस पेड़ के नीचे तुम ठहरे थे एक लम्हा, आज भी उस पेड़ का साया महकता है। आज भी खूबसूरत जो है वो खुशबुएं बताती हैं कि यहाँ मेरे मदनी आका के कदम लगे थे। मोहतरम हाज़रीन व सामईन, बनु साद से सैयदा हलीमा अपने काफ़िले कबीले समेत चली, मुख्तलिफ औरतें अपने खामन को साथ लेकर। लेकिन ये वो दौर था जब जो है वो बनु साद के अंदर कहत साली का ज़माना था, बारिश कोई नहीं हुई, जिसकी वजह से जो है वो जानवरों के लिए सब्ज़ा तक नहीं था। हत्ता कि सैयदा हलीमा फरमाती हैं कि मेरी जो ऊँटनी की हालत थी वो इतनी कमज़ोर थी कि सारा जो है वो काफ़िला मुझसे आगे निकल गया, मैं पीछे रह गई। और एक और बात हज़रत पीर करम शाह अलज़हरी रहमतुल्लाह अलैह सीरत नबी शरीफ के अंदर फरमाते हैं, आप फरमाती हैं कि मेरे जो है वो सीने के अंदर दूध की कमी का आलम ये था कि सारी सारी रात मेरा बच्चा दूध की वजह से रोता रहता, और बच्चे की वजह से फिर हमें भी सुकून की नींद ना आती। कहते मक्का जाते तक ये सारा मंजर रहा। जब मक्का पहुँचे, चूँकि वो सारी पहली दाइया जो थी वो सारी पहली पहुँच गई, उन्होंने यतीम समझकर जो है वो न उठाया और बड़े बड़े अमीरों के बच्चे ले लिए। बाज़ उलमा ने इसको इस अंदाज से लिखा है कि यतीम समझ के नहीं उठाया, लेकिन बाज़ आले मोहब्बत फरमाते नहीं, बात असल ये नहीं थी कि मेरे महबूब अलैहिस्सलाम को जो दाइया भी आकर उठाती, हुज़ूर अलैहिस्सलाम ने हर के बारी अपनी आंखों को बंद रखा। लेकिन जब सैयदा हलीमा ने उठाया, हुजूर ने आंखों को खोला, गोया मुस्कुरा के कहा कि हलीमा मैं तेरा इंतजार कर रहा था कि कब हलीमा आएगी। और फिर एक और रिवायत सुनिए ज़रा, पीर करम शाह अलज़हरी अलैहि रहमा आप फरमाते हैं कि हुजूर अलैहिस्सलाम के दादा जान आप दरवाजे पर हैं, बाहर दस्तक हुई, सैयदा फरमाती हैं कि मैं मुख्तलिफ जगहों पर गई, सारे बच्चे ले चुके थे, एक बच्चा मुझे किसी ने बताया यतीम है, दादा उसका मौजूद है, माँ भी मौजूद है, बाप नहीं है। सैयदा कहती हैं कि मैं दरवाजे पे गई, दस्तक दी, जब जाकर पूछा कि जो है वो यहाँ कोई बच्चा है, हज़रत सैयदना अब्दुल मुत्तलिब बाहर निकले, फरमाया कि ए आने वाली तू कौन है? कहती मैंने अपना तारुफ कराया, मेरा नाम हलीमा है, मैं साद कबीले से आई हूँ, बनु साद से, हलीमा सादिया। हज़रत अब्दुल मुत्तलिब कहते हैं बख्खा बख्खा हिल्मुम व सादुन, फरमाया कि वाह वाह क्या बात है कि हिल्म भी है, हिल्म कहते हैं नरम मिजाज रखने, नरमी मिजाज रखने वाले को, और साद कहते हैं जो है वो चंगे बख्त वाले को। फरमाया कि नरमी भी है, अच्छा बख्त भी है। फरमाया ये दोनों जो खूबियां हैं ये इस जहान में भी इज्जत का बायस बनेगी, क़यामत में भी इज्जत का बायस बनेगी। हज़रत अब्दुल मुत्तलिब के ये जो कमाल अल्फाज थे, सैयदा हलीमा फरमाती हैं रज़ी अल्लाह ताला अन्हा, कहती मुझे हुज़ूर अलैहिस्सलाम के पास ले जाया गया और मुझे कहा गया कि हलीमा है यतीम, सब यतीम समझ के कह के सुन के चली गई हैं, लेकिन अगर उठाएगी तो ये जहान भी आबाद हो जा, अगला जहान भी आबाद होगा, यहाँ भी बरकतें वहाँ भी बरकतें। सैयदा फरमाती है मैंने उठा लिया, अपने शौहर से मशवरा किया, उन्होंने कहा भाई कोई बात नहीं, हम चूँकि लेने आए खाली हाथ जाना अच्छा नहीं है। सैयदा फरमाती हैं मैं लेकर अभी उस रात को मक्का में ही थी कि जैसे ही मैंने करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम को अपने करीब किया दूध पिलाने की नीयत से, फरमाती है जिस तरह सीने के करीब किया, वो कई दिनों से मेरा बच्चा रो रो के बेहाल था कि दूध नहीं था। हुजूर के लब हाय मुबारक की बरकत हुई कि मेरे सीने के अंदर दूध उभर आया, और इस अंदाज का हुजूर अलैहिस्सलाम ने दाईं तरफ से दूध पिया, मैंने बाईं तरफ करना चाहा, मुस्तफ़ा करीम अलैहिस्सलातु तस्लीम ने मुसलसल इनकार करके गोया मुझे ज़ुबान हाल से बताया कि मैं अदल और इंसाफ करने आया हूँ, मैं अपने भाई का हक खाने वाला नहीं हूँ। इस आलम के अंदर सैयदा हलीमा फरमाती हैं ये बरकत जब मैंने देखी अपने शौहर को बताया, कहते हैं अगला दिन हुआ, हम बनु साद के लिए निकलने वाले थे, सब औरतें चली गईं, क्योंकि मेरी जो है वो ऊँटनी कमज़ोर थी। सैयदा फरमाती हैं मेरे दिल हुआ कि मैं जाते जाते काबे का तवाफ़ करती जाऊँ। तवज्जो है ज़रा, कहते काबे के तवाफ़ की नीयत से जब मैं करीब हुई
کہتے جیسے حجر اسود کے قریب ہوئی، بوسہ دینے کا ارادہ کیا، کہتے مجھے ایسے لگا جیسے حجر اسود اپنی جگہ سے اکھڑ کر حضور کے لمحائے مبارک سے لگا ہوا ہے۔ کہتے میں منظر دیکھ کر جان گئی حلیمہ مبارک ہو، یہ وہ ہے جس کے لیے کائنات کے امام دعائیں مانگتے آئے ہیں۔ کہتے میں نے رات کو برکتیں تو دیکھ لی تھی، اب صبح ہوئی میں نے جو ہے وہ اونٹنی پر بٹھایا اور میری اونٹنی جو ہے وہ بنو سعد کی طرف، کہتی وہ اونٹنی جس اونٹنی کی وجہ سے جو ہے وہ لوگ باتیں کرتے تھے، کہتی حلیمہ کچھ کھلا بھی لیا کر، کچھ پلا بھی لیا کر، کچھ اس کا خیال بھی رکھا کر۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے حضور علیہ السلام دے جناب والا جس میں اقدس دی برکت ہوئی، میری جناب والا اٹھنی دیاں رفتاراں اس انداز دیاں ہوئیاں، بنو سعد دیاں دائیاں جڑیاں اگے نکل گئیاں نے، جدو میری ڈاچی قریب پہنچی وہ ساریاں بحران ہو کے پوچھتیاں نے اے حلیمہ دس کے دے دس کیا سواری تبدیل کیتی بھی کوئی پیسے زیادہ آئے نے؟ حضرت سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے میری ڈاچی والی بدیاں اس دن تو رفتاراں جس دن دا اے سونا آیا تے سونے پھڑیاں مہاراں تے کی کہندی ہے ٹھر گئیاں میں تر گئیاں میرا سونا میرے نال میں گوے ری جاواں سونا اے من اے آمینہ تیرا لا لینی کبھی سادیہ۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے او ڈاچی او میری اٹھنی جڑی جناب والا سارے تو پیچھے رہی، حضور دے جسم اقدس دی برکت ہوئی، بس سمجھ نہیں آندی میں بنو سعد سارے تو پہلے پہنچ گئیاں۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ گھر میں جانے کے بعد جو سب سے پہلی برکت ہوئی، فرمایا میرے جانور جو قحط سالی کی وجہ سے دودھ دینا چھوڑ گئے تھے اور بھوک کا عالم یہ تھا کہ ساری رات بچہ میرا روتا رہتا، ہم گھر والے پریشان رہتے، اور میں حضور علیہ السلام دے جسم اقدس دی برکت ہوئی، بس جس طرح میرے گھر حضور آئے نے سیدہ حلیمہ فرماندیاں نے میرے سارے جانور دودھ دین والے ہو گئے نے۔ اور حضرت سیدہ حلیمہ سعدیہ فرماندیاں نے 3-4 دن گزرے نے، بنو سعد دیاں ساریاں دائیاں اکٹھیاں ہو کے میرے کول آندیاں نے، آ کے کہندیاں نے حلیمہ سمجھ نہیں آندی اسی ویکھدیاں ساری رات تیرے گھر دا چراغ جلدا رہندا ہے، ساری رات دیوا جلا کے رکھنی، لگدا ہے بچہ کوئی امیراں دا لے کے آئی، لگدا ہے سونا چاندی واوا دتا ہے۔ آپ فرماندیاں نے مک گئے صدمے غربت والے، ٹوٹ گیا غم دا تالا، ٹوٹ گیا غم دا تالا، اور جس دن دائے گھر وچ آیا ہو گیا نور اجالا، ہو گیا نور اجالا، تے کی کہنی حق آنکھاں میں سچ آنکھاں، حق آنکھاں میں سچ آنکھاں، کدی دیوا نہیں رکھیا کبھی سادیا۔ دیوا پہلے جلانا سی، پہلے جلاندی سا، ان تے جدو دے حضور آئے نے، جدو دے سرکار آئے نے، دیے جلانے چھوڑ دیتے نے۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امام ذہنی دالان مکی رحمت اللہ علیہ مکہ شریف دے، چلو کوئی ادھر دی پاکستان دی یا برے صغیر دی گل کریے تو بندہ کہہ سکتا ہے یار چونکہ کتابیں لکھنے والے یہاں کے تھے تو انہوں نے جو ہے وہ ڈنڈی مار سکتے ہیں۔ امام ذہنی دالان مکی رحمت اللہ علیہ مکہ دی سرزمین دے وچ رہن والا مرد مجاہد، وہ کہندا ہے اپنی کتاب عربی زبان دے اندر لکھی، آپ فرماندے نے سیدہ حلیمہ کہندیاں ایک دن میں سونے نو لے کے جنگل دے وچ اپنی بکریاں نال لے کے، اور میں ویکھدیاں اچانک بکریاں وچوں ایک بکری انہیں دوڑ کے میرے کول آندی ہے۔ سیدہ کہیں گے میں بڑی حیران ہوئی کہ بکری میرے کول کیوں آندی ہے؟ کہندے حضور میری گود دے اندر جس طرح بکری میرے کول آئی اور میں حضور دے قدماں دے اوتے اپنا سر رکھ دی اور جاندے ہاں وہ بکری حضور علیہ السلام دی پیشانی تے
بوسا دے کے فرمایا دوڑ کے بکریاں چلی جاندی ہے. سیدہ کہندیاں نے ساریاں نشانیاں اس گل دیاں دلیل بندیاں سن. اور اس تو اگے والی گل سنو تے سینے دے اندر ٹھنڈ پاؤ. سیدہ کہندیاں نے کہ جس 2 سال دے وچ اگر بنو سعد قبیلے اندر کسے بچے نو تکلیف ہوندی سی, کوئی بڑا بیمار ہوندا سی, حتیٰ کہ کسی دا اٹھ یا بکری بھی بیمار ہوندی سی, فرمایا آ کے حضور دے ید اللہ والے ہتھاں نو بکری اٹھتے لاندے سن, اللہ شفا عطا کر دیندا سی. حلیمہ کہندیاں نے اعلان نبوت حضور 40 سال ہی فرما رہے, اعلان نبوت 40 سال ہی ہو رہا ہے. 2 سال دی عمر دے اندر فرمایا حال ایسی کہ بنو سعد دے اندر اگر کسی دا جانور بھی بیمار ہوندا سی کہندے او محمد کو لے جا. حضور چھوٹے سن, او پھڑ دے حضور علیہ الصلوۃ والسلام نو ہتھاں نو چوک کے تے حضور دے ید اللہ والے ہتھاں نو جانور بکری اٹھ جس تے بھی لاندے سن, اور اللہ حضور دے جسم اقدس دی برکت نال شفا عطا کر دے. حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ, توجہ ہے ذرا, بڑی محبت والی گل. سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ 2 سال دا چونکہ معاہدہ کہ 2 سال دودھ پلانا ہے تے 2 سال تو بعد پھر بچے نو واپس کرنا ہے. تے سیدہ فرماندیاں نے میں 2 سال مکمل کیتے, 2 سالاں بعد میں کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو لے کے مکہ دی وادی دے اندر چلی گئی. اور مکہ دی وادی دے اندر جا کے میرا دل دے اندر خیال سی کہ جا کے حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ نو عرض کرانگی کہ اے آمنہ مہربانی فرما, مہربانی کر, میں اجرت نہیں منگدی, پیسے سونا چاندی وہ سارا کچھ مل چکا ہے, برکتہ سونا دے گئے نے. وہ جڑا سوال سی نا آپ دا تے کدی کدی سوال زبان نال نہیں کیا جاندہ, اکھاں بول دیاں نے. تسی سبحان اللہ بولو گے تو پھر اکھیں بولیں. حضرت سیدہ حلیمہ سعدیہ حضور علیہ السلام نو واپس لے کے حضرت عبد المطلب آپ دے دادا جان, آپ دی والدہ حضرت سیدہ طیبہ طاہرہ عالمہ سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے حلیمہ جی آمنہ فرمائے آ گئی ہیں, جی آ گئی ہیں, فرمائے مانگ کی منگے گی. سیدہ حلیمہ خاموش نے کیونکہ کدی کدی زبان نہیں بول دی, اکھاں بول دیاں نے, کیونکہ جدو محبت جدو تعلق اینجدہ ہوئے پھر بندہ زبان بھی جو کچھ جملے بول نہیں سکتا. آپ دیاں جناب والا اکھاں کھلیاں نے, آپ دا چہرہ سامنے, تے جناب والا پنجابی والے نے بڑی سونی گل کی تھی کہ حضرت سیدہ حلیمہ سیدہ آمنہ دے سامنے کہنے نے پا دے آمنہ تو لال میری جھولی حلیمہ اے او خیر منگ دی. فرمایا اے آمنہ میں پیسے نہیں منگ دی, بینک بیلنس نہیں منگ دی, پراپرٹی نہیں منگ دی, سونا چاندی نہیں منگ دی, جے دینا ہے سونا کچھ عرصے واسطے پھر دے دے. پا دے آمنہ تو لال میری جھولی حلیمہ اے ہو خیر منگ دی. مل کے پڑھو گے تے حاضری لگے گی. پا دے آمنہ تو میری جھولی حلیمہ اے ہو خیر منگ دی. تیری گود وچ اکھ جن کھولی, تیری گود وچ اکھ جن کھولی, حلیمہ مینوں لال دے دے. پا دے آمنہ تو لال میری جھولی حلیمہ اے ہو خیر منگ. اور میرا مان میرا دل ہڑا توڑی نا, مینوں آمنہ تو خالی اج موڑی نا. آپ کہندیاں نے میرا مان میرا دل ہڑا توڑی نا, مینوں آمنہ تو خالی اج موڑی نا. تو تے جاننی ہے اکھیاں دی بولی, جنوں جنوں سمجھ آئے, تو تے جاننی ہے اکھیاں دی بولی حلیمہ اے ہو خیر منگ دی. پا دے آمنہ تو لال میری جھولی. عرض کر دینے دینے پیسے دینے نے, خیرات دینی ہے, خیرات سونے دے جسم دی دے دے. اور پھر تاریخ دے اندر پہلی باری ہیں جو ہویا کہ 2 سال دودھ پلان تو بعد سیدہ پھر 5 سالوں واسطے حضور نے لے کے گئی. تے جدو
قبیلے پہنچیاں نا بڑی محبت والی گل بنو سعد دا قبیلہ ہے کہنی جدو اسی بنو سعد بھی جو چلے نا حضور نو واپس کرنے واسطے فرمایا پورا بنو سعد پریشان تھی اینج جناب والا میرے گھر دے میری کٹیا دے دائیں بائیں جناب سارے بندے کھڑے نے جس طرح کسے دور وچھڑن والے مہمان دا جناب والا بندہ انہوں الوداع کر رہے ہوتا ہے سارے دے جناب والا اکھاں تے پریشانی میری بیٹی جیدہ سونا نا شیما ہے حضور دی رضائی بہن سن انہاں دا بھی تذکرہ آئے گا تے اے فرماندے نے کہ بیٹی میری رو رو کے برا حال کر دیتا کہنی ہے کہ اماں اے لازمی ہے کہ اسی سونے محمد نو واپس کرنا ہے میں کہ پتر کی کریے چونکہ ساڈا وعدہ سی 2 سالاں دا کہندے جدوں میں انہاں ساریاں نو جناب والا روندا دھوندا چھوڑ کے واپس آئی پھر جدو بنو سعد دے اندر ایک بار وہ جدھر سے گزرے ہیں نصیب حضور دے جسم اقدس کی برکت اور خوشبو اس طرح پھیلی کہ میں دیکھیا کہ پورا بنو سعد باہر آیا ہے استقبال واسطے حضرت سیدہ حلیمہ سعدیہ آپ دی بیٹی حضرت سیدہ شیمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ رضی اللہ تعالیٰ عنہ آپ بڑے مبارک الفاظ ادا کرتی ہیں آپ کہنی نے یا ربنا ابقلنا محمد یا اللہ میں تیری بارگاہ دے اندر دعا کر دیاں اے سونا محمد صدا ساڑے کول روے فرمایا صدا ساڑے کول روے حتی اراہو یافیان و امردا آپ فرما دیا نے میں پنجابی دے اندر اگر ایدہ جناب والا ترجمہ کرا آپ کہہ دیا نے حتی کہ حضور اینے بڑے ہون جس طرح گبرو جوان ہو جاندہ ہے فرمایا جس طرح جوان گبرو ہو جاندہ ہے کاش حضور اینج دے ساڑے کول رمن حضرت سیدہ حلیمہ کہندی نے پورا بنو سعد پھر مسکرا اٹھا تے حضور دیاں برکتاں کو فیض یاب ہون لگا اور چونکہ ایک وقت مقرر اور پھر محبوب علیہ السلام نے واپس آنا تھا ایک دفعہ حضور علیہ السلام کی بارگاہ میں حضرت سیدنا صدیق اکبر تاجدار صداقت کلے صدیق ہی نہیں بلکہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سونیاں تواڈی جڑی زبان عربی ہے یا تواڈے بولن دا انداز وہ بڑا میٹھا تے شیریں ہے میرے محبوب مسکرا کے فرماندے نے اے اماں حلیمہ سعدیہ دے او سونے شہر دی برکت ہے بنو سعد دی برکت ہے حضور اکثر دعا بھی کرتے سن یا اللہ میرے بنو سعد واسطے برکتاں نازل فرما کیڑا جناب والا قبیلہ بنو سعد اور کون اماں حلیمہ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دا تذکرہ اور جدو بھی کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ آندیاں سن چونکہ انہوں نے رہائش اپنی بنو سعد ہی رکھی لیکن اکثر حضور علیہ السلام نو ملن آندیاں میرے محبوب علیہ السلام ہر باری جناب اس طرح محبت کا اظہار کرتے سن کہ آل محبت اش اش کر اٹھتے سن غزوہ حنین دا موقع اے جناب والا حضور علیہ السلام دی مبارک بارگاہ کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ مسجد نبی شریف کے اندر موجود نے اور حنین دے موقع تے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سیدہ حلیمہ سعدیہ آن لگیاں اور کسے آ کے خبر دیتی یا رسول اللہ یا حبیب اللہ ایک بڑھیا ہے تے اور تواڈے نال ملن دا ارادہ کر دیئے وہ چاہندی ہے کہ میں تواڈے نال ملنا گل بات کراں حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام آپ نے فرمایا کون ہے یا رسول اللہ وہ کہندی ہے کہ میں قبیلہ بنو سعد وچوں آئی حضور جلدی نال اٹھے استقبال کیتا سینے نال لایا اور او چادر جڑی میں گل کی تھی یا ایھا المزمل حضور نے بچھائی صحابہ عرض کی تھی یا رسول اللہ یہ بڑھیا کون آپ کی چادر اتنی قیمتی جس کے بارے میں قرآن کی آیات آئیں اور آپ اس چادر کو اس بڑھیا کے لیے بچھا رہے ہیں میرے محبوب فرماتے ہیں بڑھیا نہ کہنا یہ وہ ہے جدے سینے مولا غذا دیتی ہے جس کے سینے سے اللہ نے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اور پھر انہی کی جو ہے وہ گود کے اندر میں نے پرورش پائی یہی وہ تھی جو اپنی گود میں لے کر مجھے لوریاں سناتی تھی حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ ان کی محبت کے بھی کیا کہنے اور ان کی آگے بیٹی ہے حضرت سیدہ شیمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ ہوئی توجہ ہے ذرا جنگ دے نتیجے دے اندر حضرت شیمہ دے خاندان دے کچھ افراد پکڑے گئے جب وہ افراد جناب والا پکڑے گئے حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دی صاحبزادی ہے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی رشتے دے اندر دودھ شریکی بہن بن دی ہے سیدہ شیمہ اے جناب والا مدینہ شریف دے بازار دے درمیان دے وچ آ کے رک گئیاں نے تو آ کے حضور دے ایک صحابی نو کہندیاں نے کہ اے نوجوان جا کے ذرا مدینے والے آقا جنہوں دنیا کہندی ہے محمد نو خبر دیو کہ تواڈی بہن اج مدینے دے بازار آئی ایک روایت دے الفاظ ہیں کہ سیدہ شیمہ پاک
جس قبیلے نال حضور علیہ الصلوۃ والسلام دی جنگ ہوئی سی، جنگ دے قیدیاں دے اندر آپ ہو کے آئیاں سن۔ کریمہ کا صلی اللہ علیہ وسلم جب خبر پہنچی، اسی طرح جس طرح اپنی والدہ دا استقبال کیتا، حضرت سیدہ شیمہ رضی اللہ تعالی عنہا نے بھی حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی چادر بچھائی تے سیدہ نو بٹھایا، چونکہ اے حضور نو گود دے وچ بٹھا کے تے جناب والا لوریاں سناندیاں سن۔ سرکار علیہ الصلوۃ والسلام اپنے بچپن دیاں گلاں اپنے صحابہ نو سنا رہے ہیں۔ ہن سیدہ شیمہ بھی بیٹھیاں نے، سارے حضور دے کول توجہ ہے ذرا، حضور دے سارے غلام بھی بیٹھے نے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فرمایا میرے صحابہ تسی سنیا ہے کہ جدوں میں چھوٹا ہوندا ساں تے سیدہ حلیمہ دی اے بیٹی اور میری بہن سیدہ شیمہ جدوں ویکھے نا کہ گھر دے اندر سارے لوگ جمع ہو گئے، پھر سیدہ شیمہ مینوں لے کے جنگل دے اندر کلی چلی جاندیاں سن، اوتھے جا کے مینوں کلے لوری دیندیاں سن تے میرے چہرے نو ویکھدیاں سن۔ حضور وہ محبت والیاں گلاں سنا رہے نے۔ ایک صحابی ویکھیا کہ سیدہ شیمہ مسکرا رہی نے تے صحابی کھڑے ہو گئے، سونیا جے کدی اجازت دو تے سیدہ شیمہ کول وہ لوری نہ سن لئیے۔ آپ جیڑی لوری سناندیاں سن، چونکہ عربی الفاظ نے تے ٹائم دے دامن دے اندر کمی ہے تے میں پنجابی نہ سنا دیں۔ حضرت شیمہ حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے او لوری والے الفاظ ہویا، سیدہ کہندیاں سن اللہ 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 اللہ۔ فرمایا مینوں لے کے حضرت سیدہ شیمہ اپنی گود کے اندر کہندیاں سن اللہ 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 اللہ، حسن و جمال دتئی حسن و جمال دتئی، بڑا بے مثال دتئی، تیرا احسان مولا آمنہ دا لال دتئی اللہ اللہ اللہ، حسن و جمال دتئی، بڑا بے مثال دتئی، تیرا احسان مولا آمنہ دا لال دتئی اللہ۔ ایویں نہیں، محبت میں پڑھو ذرا اللہ اللہ اللہ۔ چہرے دا جلال دتئی، چہرے دا جلال دتئی، گورے گورے لال دتئی، چہرے دا جلال دتئی، گورے گورے گال دتئی، تیرا احسان مولا آمنہ دا لال دتئی اللہ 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 اللہ۔ کیسا منظر ہوئے گا حضور اپنے صحابہ دے سامنے جب وہ بچپن والیاں لوریاں سن رہے ہوں اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام استقبال کریں، اور پھر جدو جان لگیاں حضرت سیدہ شیمہ رضی اللہ تعالی عنہا، آپ رضی اللہ تعالی جدو آئیاں کلی جناب والا، ایک روایت دے الفاظ کہ آپ اٹھتے سوار ہو کے، دوسری روایت دے الفاظ کہ آپ جناب والا قید ہو کے آئیاں سن، جانتے ہیں حضور علیہ الصلوۃ والسلام نے اٹھ بھی بکریاں بھی غلام دیتے تے سیدہ حلیمہ شیمہ رضی اللہ تعالی عنہا آپ دی اکھاں وچوں آنسو نے تے رو کے کہندیاں جا رہیاں نے، دنیا والے مینوں غریب نہ کہنا، میرا ویر ہے جنوں دنیا محمد کہندی ہے۔ کیونکہ بہناں نو اپنے بھائیاں تے بڑا مان ہوندا ہے، اور میں کہ ساریاں بہناں اپنے بھائیاں تے مان کر سکدیاں نے، لیکن ساریاں بہناں سنو، میرے تو ود کے مان کسے دا نہیں ہو سکدا، میرا بھائی ہوئے جیدہ نام تے تذکرہ قیامت تک رہنا ہے۔ سارے تذکرے ختم ہو جانے، سارے نام ختم ہو جانے، یا ربنا آپ کہندیاں سن اے پیارے اللہ ساڈا سونا محمد ہمیشہ ساڈے کول رہے۔ اور حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دیکھو نا قسمت انسان دی، بنو سعد بڑا دور جانے والا فاصلہ، لیکن آخری موقع تے حضرت سیدہ حلیمہ سعدیہ مدینے تو رہیاں تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے مدینے دے اندر اتھے ہی پھر سیدہ رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا 22 رمضان مبارک۔ اج بھی وہ سونی گھڑی بنو سعد تو میں نہیں جا سکے، بڑی کوشش سی اور بڑی خواہش سی اور دعاواں بھی بڑیاں کیتیاں سن، لیکن اللہ تعالیٰ دی حکمت ہے، لیکن جنت البقیع دے اندر حضرت سیدہ حلیمہ سعدیہ دی قبر انور دا نظارہ ضرور کیتا ہے۔ جنت البقیع دے خوبصورت میدان دے اندر اے سوئی با کمال بے مثال عورت جیدے بارے حضور علیہ الصلوۃ والسلام اٹھ کے کہن کہ اے میری ماں ہے، جیدے بارے حضور اپنی جناب والا چادراں بچھان، اور پھر حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ آپ دی عظمت اور آپ دی شان اور آپ دی محبت دے کیا کہنے، ہم جس انداز سے بھی بیان کریں، بعض جو ہے وہ لوگ اس انداز سے کرتے ہیں کہ ان کو معاذ اللہ جب وہ اسلام قبول نہیں کیا، رب کعبہ دی قسم اہل محبت دا اور اہل سنت دا یہ عقیدہ ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا جسم اقدس جس جسم دے نال بھی مس ہویا ہے، اللہ نے اس جسم تے دوزخ دی آگ حرام کر دی۔
آپ خود بھی آپ دا سارا قبیلہ بھی بیٹے بیٹیاں سارے مشرف با اسلام ہوئے. اللہ نے اسلام دی دولت عطا فرمائی اور اج بھی جنت البقیع دے میدان دے اندر او خوبصورت ماں ستیاں نے. اللہ تعالیٰ انہاں دی قبر دا صدقہ ساڈیاں ماواں نو ہمیشہ محبت والی زندگی عطا فرمائے تے جنہاں دی ماواں اس دنیا تو چلیاں گئیاں نے حضور دی ماں دا صدقہ اللہ تعالیٰ سارے نو جنت عطا فرمائے. آمین. واخر دعوانا.